واضح بلند درود و سلام پڑھ لیجئے۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی۔ قصہ مختصر۔ حمد و صلاۃ و بعد انتہائی قابل صد احترام واجب الاحترام بزرگوں دوستو، بحمد اللہ تعالی ماہ رمضان المبارک دا بابرکت پہلا جمعۃ المبارک، بحمد اللہ تعالی اللہ تعالیٰ دا جتنا شکر ادا کریے کم ہے کہ اللہ تعالیٰ نے مینوں تانوں ایک مرتبہ پھر اپنے گناہ بخشوان دا، نیکیاں حاصل کرن دا، برکتاں رحمتاں حاصل کرن دا، درجے اچے کرن دا موقع نصیب فرمایا۔ اللہ تعالیٰ سانوں اس ماہ مبارک دے اندر کثرت نال نیکیاں کرن دی، نیک اعمال کرن دی، گناہاں تو بچن دی توفیق عطا فرمائے۔ چونکہ ماہ رمضان المبارک دے اندر 3 رمضان نو حضرت سیدہ طیبہ خاتون جنت فاطمہ زہرا رضی اللہ عنہا وسلام اللہ علیہا انہاں دا یوم وصال بھی ہے، یوم وفات بھی ہے۔ تو اسے مناسبت نال ہر سال دی طرح اس واری بھی انشاءاللہ العزیز اسی اج دے جمعۃ المبارک دے اندر نبی مکرم شفیع معظم جان دو عالم صاحب جود و کرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی لاڈلی اور چوتھی صاحبزادی حضرت سیدہ طیبہ زینب، حضرت سیدہ طیبہ رقیہ، حضرت سیدہ طیبہ ام کلثوم دی ہمشیرہ، حضرت جناب سیدہ خاتون جنت ملکہ فردوس بنی سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا دا ذکر خیر کرن دی، سنن دی توفیق اور سعادت حاصل کریں گے۔ اللہ تعالیٰ حق کہن دی توفیق عطا فرمائے۔ گرامی قدر حضرات، میں جڑی آیا کریمہ تواڈے سامنے تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے، تیسرا پارہ ہے سورت آل عمران، اور سورہ آل عمران دی آیت نمبر 42۔ اللہ تعالیٰ نے اس موقع تے ایک خاتون دا ذکر کیتا ہے، اور صرف خاتون دا ذکر ہی نہیں کیتا بلکہ اس خاتون دی عالمین تے سبقت دا، عالمین تے فضیلت دا، اور عالمین تے عظمت شان دا بھی تذکرہ فرمایا ہے۔ صرف اس خاتون دا ذکر نہیں بلکہ اس خاتون دی عظمت دا، اس خاتون دی فضیلت دا ذکر بھی اس آیت کریمہ دے اندر موجود ہے۔ مالک ارشاد فرماندا ہے، پچھوں پورا رکوع انہاں دی ولادت دے حوالے نال حضرت سیدہ طیبہ مریم سلام اللہ علیہا انہاں دی ولادت اور تربیت دے حوالے نال پچھلا پورا رکوع چلدا آ رہا ہے۔ اگے 13واں رکوع
تیسرے پارے دا شروع ہو رہا ہے اور ایتھے حضرت سیدہ مریم رضی اللہ عنہا انہاں دا تذکرہ فرماندے ہوئے مالک ارشاد فرماندا ہے، اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَإِذْ قَالَتِ الْمَلَائِكَةُ يَا مریم، فرمایا یاد کرو جدوں فرشتیاں نے حضرت سیدہ طیبہ مریم نو آکھیا ان اللہ اصطفاکی و طہرکی، بے شک اللہ تعالیٰ نے تیرا انتخاب کر لیا ہے، اللہ تعالیٰ نے تینوں چن لیا ہے، تینوں چن کے اللہ تعالیٰ نے تیرے سر تے عظمت دا تاج سجایا ہے، تیرے سر تے فضیلت دا تاج سجایا ہے، ان اللہ اصطفاکی و طہرکی، اللہ تعالیٰ نے تینوں خوب پاک تے ستھریاں بھی کیتا ہے، وَاصْطَفَاكِ عَلَى نِسَاءِ الْعَالَمِينَ، اور اللہ تعالیٰ نے تینوں سارے جہانہ دیاں عورتاں اتے چن لیا، سارے جہانہ دیاں عورتاں اتے تینوں فضیلت عطا فرمائی۔ آیت کریمہ دا سادہ جہا ترجمہ اور سادہ جہا مفہوم تواڈے سامنے عرض کیتا ہے، فرمایا ان اللہ اصطفا کی، فرشتے آکھے حضرت مریم نو بے شک اللہ تعالیٰ نے تینوں چن لیا ہے، وطہرا کی تینوں پاک کیتا ہے، ستھریاں کیتا ہے، وصطفا کی علی نساء العالمین، تے سارے جہان دیاں عورتاں اتے اللہ تعالیٰ نے تینوں فضیلت عطا فرمائی ہے، سارے جہان دیاں عورتاں بلکہ عالمین سارے جہانہ دیاں عورتاں ایک پاسے حضرت سیدہ طیبہ مریم سلام اللہ علیہا دی فضیلت ایک پاسے، اتنی شان اتنی عظمت اللہ کریم نے عطا فرمائی حضرت سیدہ مریم نو، لیکن قربان جائیے ایک خاتون او نے جنہ دی افضلیت، جنہ دی عالمین تے برتری، جنہ دی عالمین تے عظمت شان قرآن بیان کردہ ہے، اور ایک خاتون جنت رضی اللہ عنہا او نے نبی پاک علیہ السلام دی زبان مبارک چوں جنہ واسطے اوہی خصائص فضائل نکلے جڑے اللہ تعالیٰ دے قرآن نے حضرت سیدہ مریم نو عطا فرمائے نے۔ نبی کریم علیہ السلام دا کلمہ پڑھن والے مدینے دے تاجدار صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے میری پیاری بیٹی، اللہ تعالیٰ نے اس پورے جہان دے اندر چند خواتین نے جنہاں نو سارے جہان دیاں بیبیاں تو افضل بنایا ہے، سارے جہان دیاں بیبیاں تو برتری عطا فرمائی ہے، سارے جہان دیاں بیبیاں دی عظمت شان ایک پاسے، او چند خواتین ایسیاں نے جنہ دی عظمت شان ایک پاسے، نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا میرا کلمہ پڑھن والے ہو، پہلی خاتون حضرت جناب سیدہ طیبہ مریم سلام اللہ علیہا جنہ دی عظمت شان رب دا قرآن بیان کردہ ہے، جنہ دی فضیلت اور برتری نو قرآن بیان کردہ ہے، ایک بی بی حضرت ام المومنین سیدہ طیبہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نے فرمایا حضرت خدیجہ بھی اونا بیبیاں وچوں نے نبی پاک علیہ السلام فرماندے نے جنہاں نو اللہ تعالیٰ نے چن لیا ہے، سارے جہان دیاں عورتاں تو وکھرا مقام عطا فرمایا ہے، فرمایا میری پیاری بیٹی حضرت سیدہ طیبہ فاطمہ زہرا بھی اونا بیبیاں وچوں میں اونا خواتین وچوں میں جنہاں نو اللہ تعالیٰ نے مقام اور مرتبہ اور عزت عظمت شان عطا فرمائی ہے۔ پوچھا گیا یا رسول اللہ، نبی پاک علیہ السلام دی بارگاہ دے اندر عرض کیتا گیا آقا قرآن بیان کردہ حضرت سیدہ طیبہ مریم سلام اللہ علیہا دی برتری سارے جہانہ اتے ہے، فرمایا قرآن بھی غلط بیان نہیں کردہ، قرآن دے بیان کرن دا مقصد ہے اپنے زمانے دے اندر اپنے دور دے اندر ہر جہان دی بی بی نالوں ہر جہان دی عورت نالوں حضرت مریم فضیلت والیاں نے، ہر جہان دی بی بی نالوں حضرت مریم شان والیاں نے، پر اے زمانہ مدینے دے تاجدار دا زمانہ ہے، اے زمانہ ختم نبوت دا زمانہ ہے، فرمایا ایس زمانے دے اندر سارے جہان دیاں بیبیاں دی عظمت شان ایک پاسے، میری بیٹی فاطمہ زہرا
دی عظمت شان ایک پاسے. اللہ یا رسول یا زندہ. تو فرمایا وہ اپنے جان دے اندر سی. حضرت سیدہ مریم سلام اللہ علیہا اپنے جہان دیاں جتنیاں عورتاں اپنے زمانے دیاں اس زمانے دے اندر جتنے جہان سن, جہان دے اندر جتنیاں خواتین سن, انہاں تے برتری حاصل سی. پر فرمایا میری بیٹی فاطمہ اس دور دے اندر ختم نبوت دے زمانے دے اندر فرمایا جتنیاں خواتین نے بیبیاں نے ساریاں دی عظمت شان ایک پاسے, میری بیٹی فاطمہ زہرا دی عظمت شان ہے ایک پاسے. اور اے برتری اے مقام صرف ایتھے دنیا جی نہیں بھی سیدات النساء العالمین جہانا دیاں عورتاں نالوں افضل اور انہاں دی سردار, بلکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا, صحیح سند نال حدیث موجود ہے, حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا گنے گنے میری بارگاہ دے اندر او فرشتہ آیا ہے جیڑا اج تو پہلے کدی بھی زمین تے نہیں آیا, اج تو پہلے کدی بھی میری بارگاہ وچ نہیں آیا. او فرشتہ آیا تے آن لگیاں رب کولوں اجازت لے کے آیا. مالک نے ارشاد فرمایا اے پیارے فرشتے جاویں تے خالی ہاتھ نہ جاویں, بلکہ میرا ایک پیغام بھی لئی جا, محبوب نو جا کے تحفہ بھی دے, محبوب دی بارگاہ دے اندر خالی ہاتھ نہ جاویں. فرمایا اے میرے صحابہ او فرشتہ آ کے مینوں خبر دے رہا ہے مدینے دے تاجدارا رب فرماندا ہے تواڈے حسن تے حسین نو اسی جنتی جواناں دا سردار بنایا ہے تے تواڈی بیٹی فاطمہ نو جنتی عورتاں دا سردار بنایا ہے. اور میں پیغام لے کے آیا ہے فرشتہ کہ حضرت حسن مجتبی رضی اللہ تعالیٰ عنہ اور امام حسین سید الشہداء رضی اللہ تعالیٰ عنہ انہاں دوواں نو ان الحسن والحسین سیدا شباب اہل الجنہ انہاں نو بنایا ہے جنتی جواناں دا سردار, تے تواڈی بٹیا نو بنایا ہے سیدۃ النساء اہل الجنہ جنتی خواتین. تو معلوم ہویا حضرت مریم سلام اللہ علیہا دی برتری فضیلت سارے جہان تے سارے جہان دیاں عورتاں تے علی نساء العالم سارے جان دیاں انہاں دے زمانے چ سی, پر سیدہ طیبہ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت شان تو قربان جائیے او ایتھے بھی سردار نے تے قیامت والے دن جنتی خواتین دی بھی سردار ہون گیاں. انہاں دی سرداری ایتھے بھی تے انہاں دی سرداری بولیے ایتھے بھی تے انہاں دی سرداری اوتھے بھی اللہ تعالیٰ نے انہاں نو جنت دی جنتی عورتاں دی سرداری عطا فرما دیتی. گرامی قدر حضرات, نبی پاک علیہ الصلوۃ والسلام نے مماثلت بھی بیان فرمائی ہے. حضرت سیدہ مریم اور سیدہ خاتون جنت رضی اللہ تعالیٰ عنہ, اے میرے عہد اندر کتاب موجود ہے تفسیر ابن کثیر اور دار المعرفت بیروت لبنان تو چھپی ہے, اور میرے کو دی جلد نمبر 1 کے اور صفحہ نمبر 368 موجود ہے. اور بیان کردے نے حضرت جناب سیدنا جابر بن عبداللہ انصاری رضی اللہ تعالی عنہما, خود بھی صحابی نے اور انہوں دے ابا جی بھی صحابی نے. حضرت جابر بن عبداللہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے ایک گل بیان کی تھی. فرماندے نے کہ ایک مرتبہ انج ہویا ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اقام ایامن, کچھ دن ایسے گزرے لم یطعم طعاما, نبی پاک علیہ السلام نے کچھ کھادا پیتا نہ اور کو کھان پین دی شے میسر نہیں آئی, حتی شق ذالک, ایتھے تک کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تے بڑی تکلیف دا وقت آیا, اور تکلیف جڑی ہے سرکار دی بارگاہ چو فیض لین واسطے آئی. تو حضرت جابر بن عبداللہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ نبی پاک علیہ السلام نے کی کیتا فطافا فی منازل ازواج ہی, نبی پاک علیہ السلام اپنی ازواج دے گھر تشریف لے کے گئے, کدی کسے خاتون دے گھر ام المومنین دے گھر, کدی کسے ام المومنین دے گھر. تو فطافا فی منازل ازواج ہی,
اپنی ازواج مطہرات دے گھراں وچ گئے، فلم یجد عند واحدۃ منہن شیئا، کسے کولوں کھان پین دی کوئی شے میسر نہیں آئی، نہ نبی کریم علیہ السلام نو اور نہ ہی ازواج مطہرات نو۔ لو میرے بزرگوں دوستو توجہ کرنا، حضرت جابر بن عبداللہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرماندے نے، فَأَتَا فاطمہ، نبی کریم علیہ السلام اپنی بیٹی کو لائے، فقال یا بنیا، اے میری پیاری بیٹی، حل عندک شیء، اے میری پیاری بیٹی کیا تیرے کل کوئی شے کھان پین واسطے موجود ہے؟ قالت لا واللہ، عرض کی تھی یا رسول اللہ، اللہ دی قسم میرے کل کھان پین والی کوئی شے میسر نہیں۔ یعنی ادھر نبی کریم علیہ السلام بھی پکھے نے، نبی پاک علیہ السلام دی ازواج مطہرات نے بھی کئی دنوں تو کھانا نہیں کھادا، ادھر اہل بیت اطہار دا دوسرا جز حضرت جناب سیدہ طیبہ خاتون جنت نے بھی کھانا نہیں کھادا۔ یعنی بخاری مسلم دے اندر تے تک موجود ہے کہ بعض اوقات مہینے گزر جاندے سن کہ گزارا ہوندا سی صرف دو کالیاں چیزاں تے، ایک پانی تے کھجور، پانی تے کھجور، بس انہاں تے تو کئی دن گزر جاندے سن، چولہا نہیں سی چلدا۔ بہرحال حضرت جابر بن عبداللہ بسند حسن موجود ہے، یعنی صحیح سند نال یہ حدیث ہے جڑی میں تواڈے سامنے پڑھ رہا ہوں۔ نبی کریم علیہ السلام جس ویلے آئے، حضرت سیدہ طیبہ خاتون جنت عرض کر دیاں نے، آقا گھر وچ کھان پین والی شے کوئی نہیں۔ فلما خرج من عندها، نبی پاک علیہ السلام حضرت سیدہ خاتون جنت رضی اللہ عنہا دے گھروں نکلے، نبی پاک علیہ السلام جس ویلے تشریف لے کے آ گئے، ادھر جناب نبی پاک علیہ السلام دے آن دی دیر ادھر حضرت سیدہ طیبہ خاتون جنت رضی اللہ تعالی عنہا ہویا کہ یہ ایک گوانڈن نے برغیفین وقطعات لحم، دو روٹیاں تے گوشت دا تھوڑا جہا ٹکڑا وہ حضرت سیدہ طیبہ خاتون جنت دے گھر بھیجیا۔ جداں ہی کھانا آیا، دو روٹیاں تے وقطعات لحم، گوشت دا چھوٹا جہا ٹکڑا آیا، فاخذتہ منہا فوضعتہ فی جفنا، آپ نے جلدی نال ایک برتن دے اندر رکھیا، وقالت فرمایا واللہ لأوسرن بغازا رسول اللہ علی نفسی ومن عندی، فرمایا خبردار رب کائنات دی قسم ہے، میں اپنے آپ نو کدی بھی اپنے بابا تے ترجیح نہیں دیاں گی، بابا جانی تے پکھے گون اونا نو کھان دی طلب ہوئے تے میں پہلے کھا لواں، انج نہیں ہوئے گا، بلکہ میں اپنے آپ تے اپنے گھر والیاں تے اپنے بابا جان نو ترجیح دیاں گی۔ وکانو جمیعا محتاجین، حالانکہ ساریاں نو بھوک لگی ہے، ساریاں نو کھانے دی طلب ہے، پر فبعثت حسنا او حسینا الی رسول اللہ، حضرت سیدہ طیبہ خاتون جنت نے امام حسن یا امام حسین نو بھیجیا، فرمایا جاؤ جا کے نانا جان نو بلا کے لے آؤ۔ جس وقت نبی کریم علیہ السلام دی بارگاہ دے اندر حضرت امام حسن یا امام حسین پہنچے نے، آ کے عرض کی تھی نانا جان تانوں اما جان بلا رہیاں نے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا پتر میں ہونا، سرکار نال تشریف لے کے آئے۔ حضرت سیدہ طیبہ خاتون جنت نے آپ دے سامنے کھانے والا برتن رکھیا، فکشفت عنہا، جس طرح ہی او دے اتوں پردہ ہٹایا گیا یا اوپر والا برتن پیچھے کیتا گیا، فَإِذَا هِيَ مَمْلُوءَةٌ خُبْزًا وَلَحْمًا، او برتن جیڑا روٹیاں نل پر گیا، برتن جیڑا بوٹیاں نل پر گیا، گوشت نل پر گیا۔ جس طرح ہی نبی کریم علیہ السلام نے اس برتن نو ویکھیا، فلما نظرت الیہا بغت، حضرت سیدہ طیبہ خاتون جنت بھی حیران ہوئیاں، روٹیاں کنیاں رکھیاں سن تے گوشت کنا سی، بالکل ایک بوٹی، ایک چھوٹا جا ٹکڑا
تو جدوں برتن بھر گیا سالن نال بھی تو روٹیاں بھی واہ ہو گئیاں، بہت پریشان ہوئے، حیران ہو گئے۔ جدوں حیران ہوئے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے پوچھیا کہ بیٹا ہونے ہی تو میں ہو کے گیا سی تے سالن کتوں آیا؟ نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا من اینا لاکے ہاذا یا بنیا، اے میری بیٹی اے کھانا کتوں آیا ہے؟ اچھا اس تو پہلے کہ میں حدیث دے اگلے لفظ پڑھا، حضرت سیدہ طیبہ مریم سلام اللہ علیہا دے حوالے نال قرآن بیان کردا نا ایک گل کہ حضرت زکریا علیہ السلام جڑے انہاں دے خالو سن اور اللہ تعالیٰ دے نبی سن اور انہاں دے زیر کفالت سن، کفیل بھی سن سیدہ مریم دے، تو وجد عندہا رزقا، جدوں انہاں جانا تے بے موسم پھل پے ہونے حضرت مریم کول، یعنی سخت سردی ہے تے امب پیا ہے بھئی ہے، یعنی بے موسمہ پھل پیا ہونا، تو انہاں پوچھنا یہ کتوں آیا ہے؟ جدوں انہاں یہ کہنا تو قالت ہوا من عند اللہ، تے حضرت مریم نے اگوں جواب دینا یہ میرے اللہ دی طرفوں آیا ہے، میں بیٹھی ذکر اذکار کرتی رہنی ہاں، رب مینوں کھواوندا پیوندا رہندا ہے، بے موسم پھل آندے جاندے رہندے نے۔ تو حضرت مریم نے جواب دیتا ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھن والیو، نبی پاک علیہ السلام نے پوچھیا فرمایا من اینا لاکے غازا یا بنیا، اے میری پیاری بیٹی اے کھانا کتھوں آیا؟ یا آبات، حضرت سیدہ خاتون نے جنت عرض کر دیاں نے ہوا من عند اللہ، اوہی جواب جیڑا حضرت سیدہ مریم نے دیتا، اوہی جواب حضرت سیدہ طیبہ خاتون نے جنت نے دیتا، عرض کر دیا نے ہوا من عند اللہ ان اللہ یرزق من یشاء بغیر حساب، بے شک اللہ تعالی بغیر حساب دے رزق دین والا ہے۔ فحمد اللہ، نبی پاک علیہ السلام نے الحمدللہ آکھیا، یا اللہ تیرا شکر ہے، نال ہی فرمایا الحمدللہ الذی جعلکی یا بنی شبیغۃ بسیدتی نساء بنی اسرائیل، اے میری پیاری بیٹی میں اللہ تعالیٰ دا شکر ادا کرنا جس رب نے تینوں بنی اسرائیل دی او افضل بی بی حضرت سیدہ طیبہ مریم دی شبیہ بنایا ہے۔ الحمدللہ الذی جعلکی یا بنی شبیغۃ بسیدۃ نساء بنی اسرائیل، کیونکہ فَإِنَّهَا كَانَتْ إِذَا رَزَقَهَا اللَّهُ شَيْئًا وَسُئِلَتْ عَنْهُ، کیونکہ اے اونا دی شان ہے جدوں بھی اونا کل اے ہو جیا رزق ویکھیا جاندا سی جدی توقع نہیں، جدی امید نہیں، پوچھیا جاندا سی اگیوں اے ہوئی جواب دیندیاں سن ہوا من عند اللہ۔ فبعث رسول اللہ، سرکار خوش ہوئے اللہ دا شکر ادا کرن تو بعد نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فبعث رسول اللہ الی علی، مولا علی نو بلوایا، ثم اکل رسول اللہ، نبی پاک نے خود کھانا کھادا، و اکل علی، مولا علی نے کھانا کھادا، و فاطمہ تو حضرت سیدہ طیبہ خاتون جنت نے کھادا، و حسن و حسین دوواں جنتی جوانا دیاں سرداراں کھادا، و جمیع ازواج النبی ساریاں امہات المومنین نے کھادا، و اہل بیتہی انہاں دے گھر والیاں کھادا، حتی شبعوا جمیعا، حتی کہ ساریاں دا ٹھڈ پر گیا، ساریاں کھانے تو ہاتھ چک لیا۔ قالت، حضرت سیدہ خاتون نے جنت فرماندیاں نے وبقیت الجفنۃ کما ہیا، کھانا ذرا بھی کٹ نہیں ہویا، روٹیاں بھی اونے دیاں اونیاں نے، بوٹیاں بھی اونے دیاں اونیاں نے، سارے خاندان نے کھانا کھا لیا۔ فرماندیاں نے فاوسعت ببقیتها علی جمیع الجیران، میں او کھانا اپنے سارے دے سارے آنڈیاں گوانڈیاں وچ تقسیم کر دیتا۔ اللہ اکبر، یا رسول اللہ، یا زندہ باد۔ تو فرماندیاں نے ساریاں کھادا، اسی بھی کھادا، ازواج مطہرات 9 گھر
کم از کم انہاں بھی کھادا. فرماندیاں نے باقی جڑا نا میں آنڈیاں گوانڈیاں تقسیم کر دیتا. اور بسند حسن یعنی صحیح سند نال اے حدیث جڑی تواڈے سامنے تفسیر ابن کثیر چوں پڑھ کے ہٹیا. گل اتنے ختم نہیں بلکہ میرے حد دے اندر حدیث شریف دی سیرت دی ایک اور کتاب ہے دلائل النبوت. امام ابو نعیم اصفہانی رحمت اللہ علیہ 4 صدی دے بہت بڑے نامور محدث, انہاں دی کتاب ہے. اور بسند حسن یعنی صحیح سند نال ایتھے حدیث موجود ہے 27ویں نمبر تے. نبی پاک علیہ السلام نے ارشاد فرما, پوری حدیث تے میں آگے چل کے عرض کرنا, آخری حصہ یہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی پاک علیہ السلام نے فرمایا وَمَثَلُهَا فِي هَٰذِهِ الْأُمَّةِ, حضرت سیدہ خاتون جنت رضی اللہ تعالیٰ عنہا دی مثال اس امت چے مثلو مریم فی بنی اسرائیل, جویں ساری بنی اسرائیل چ حضرت سیدہ مریم دی مثال. فرمایا جویں ساری بنی اسرائیل چ حضرت مریم دے جوڑ دا کوئی نہیں. وَمَثَلُهَا فِي هَٰذِهِ الْأُمَّةِ, تے میری امت چ کوئی بی بی, کوئی خاتون, کوئی پاکیزہ تو پاکیزہ بی بی حضرت سیدہ طیبہ فاطمہ زہرا دے جوڑ دی نہیں. اے بسند حسن یعنی صحیح سند نال نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان جڑا نا وہ موجود ہے. پر اس دے باوجود بھی حضرت مریم تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی صاحبزادی سیدہ طیبہ خاتون جنت رضی اللہ تعالی عنہا دیاں نسبتاں نو ویکھیے تے حضرت سیدہ خاتون جنت رضی اللہ تعالی عنہا دی عظمت شان حضرت مریم رضی اللہ تعالی عنہا تو بھی ود جاندی ہے نسبت دے اعتبار نال. یا رسول یا او کیویں حضرت سیدہ مریم رضی اللہ عنہا کول اکو نسبت ہے کہ عیسیٰ علیہ السلام دی امی جان نے بھائی اکو نسبت ہے نا. حضرت عیسیٰ علیہ السلام دی امی جان نے, انہاں دی والدہ محترمہ, بس ایک ہی نسبت ہے. تے ادھر سیدہ خاتون جنت کول مریم از یک نسبت عیسیٰ عزیز. علامہ اقبال مریم از یک نسبت عیسیٰ عزیز, از سے نسبت حضرت زہرا عزیز. حضرت مریم کو لیکن نسبت ہے تے سیدہ خاتون جنت کو بولیے کنیاں نے 3 نے. پہلی نسبت نور چشمے رحمت للعالمین, امام اولینوں آخری. پہلی نسبت مدینے دے تاجدار دی لاڈلی بٹیا, لاڈلی شہزادی نور چشمے رحمت للعالمین, امام اولینوں آخری. دوجی نسبت 92 تاجدار حل عطا, مشکل کشا حاجت روا شیر خدا. دوجی نسبت مولا علی رضی اللہ تعالی عنہ والی. تے تیجی نسبت مادر عام مرکز پرکار عشق
सरकार दा ते पता है ना, एक ओहदा दायरा हुंदा है, नुकता हुंदा है मरकज़, ते बाकी लाइन जिहड़ी है दायरा जिहड़ा ओहदे गिरद घुमदा है। तो फरमांदे ने कि मरकज़ इश्क इमाम हसन रदी अल्लाह तआला अन्हु दी गल हो रही है कि वो मरकज़ इश्क ने, और मरकज़ इश्क दी पुरकार दा मरकज़ इमाम हसन, उन्हां दी वालदा माजिदा ने हज़रत सय्यदा बोलिए खातून ने जन्नत रदी अल्लाह अन्हा, मादरे मरकज़े पुरकार इश्क, मादरे काफिला सालार इश्क, काफिला सालार इश्क, इश्क दा काफिला करबला वाला, ते ओदे सलार कौन सन? हज़रत इमाम हुसैन रदी अल्लाह तआला, उन्हां दी वालदा माजिदा दा नाम है हज़रत सय्यदा खातून जन्नत रदी अल्लाह। तो ये ओ निस्बतां ने जिहड़ियां हज़रत सय्यदा तैयबा खातून जन्नत रदी अल्लाह तआला अन्हा कोल ने, इहो जिहियां सोहणियां सोहणियां निस्बतां किसी होर कोल नहीं। गिरामी कदर हज़रात, गल इत्थे ख़त्म नहीं। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम अपनी इस प्यारी बेटी हज़रत जनाब सय्यदा तैयबा खातून जन्नत रदी अल्लाह तआला अन्हा नाल बड़ी मुहब्बत भी करते सन, बड़ा प्यार भी करते सन, और उन्हां दी नाराज़गी उन्हां दी मुहब्बत दा सरकार बड़ा ख्याल करते सन। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी बारगाह विच जदों भी हज़रत उम्मुल मोमिनीन सय्यदा आयशा फरमांदियां ने कि जदों हज़रत खातून जन्नत आउंदियां सन, सरकार अपनी जगह तो खड़े हो जाते सन, मुहब्बतन शफकतन सरकार खड़े होंदे सन। हज़रत सय्यदा तैयबा खातून जन्नत रदी अल्लाह तआला अन्हा दे सिर नूं बोसा देंदे सन और अपनी जगह ते बिठांदे सन, अपनी जगह ते बिठांदे सन सरकार। इन्ना प्यार इन्नी मुहब्बत नबी पाक अलैहिस्सलाम फरमाते सन। एक वजह बड़ी मशहूर हदीस है बुखारी मुस्लिम दी कि जदों हज़रत मौला अली रदी अल्लाह तआला अन्हु आपने निकाह करना चाहया एक होर, और अबू जाल दी बेटी नूं जिस वेले निकाह दा पैगाम भेजिया, इधर नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी प्यारी बिटिया हज़रत सय्यदा तैयबा खातून जन्नत फातिमा ज़हरा रदी अल्लाह तआला अन्हा, आपनू पता लगा, आप नाराज़ होके नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दी बारगाह विच आ गईयां। जिस वक्त नाराज़ होके आईयां, सरकार ने पूछया, ए प्यारी बेटी फातिमा किस चीज़ दी वजह तो नागवार हुई है, किस चीज़ दी वजह तो ए प्यारी फातिमा तेरे लेजे दे अंदर नागवारी आई है, तेरे आसार जेड़े ने नागवारी वाले क्यों ने, नाराजी वाले क्यों ने? हज़रत सय्यदा तैयबा खातून जन्नत फातिमा ज़हरा रदी अल्लाह अन्हा अर्ज़ कर दियां ने, बाबा जानी मैनू पता लगा है हज़रत अलीउल मुर्तज़ा रदी अल्लाह अन्हु ने अबू जाल दी बेटी नू निकाह दा पैगाम भेजे है, या रसूल अल्लाह मैं तुहाडी बारगाह विच आ गई हां। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम बड़े जलाल चाहे सरकार जलाल दे नाल बार तशरीफ लेके आए। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने अपने चंद सहाबा नू इकट्ठियां कीता, इकट्ठियां करके नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया अल्लाह ताला दे गलाल नू मैं हराम नहीं करदा, अल्लाह दी इजाजत नू मैं रोकदा ते नहीं, रब दी दित्ती कोई इजाजत तो मैं डकदा नहीं, मैं रोकदा नहीं, रब दे गलाल नू हराम नहीं करदा। पर जे अली होर शादी करना चाहते ने, जे अलीउल मुर्तज़ा अबू जाल दी बेटी नाल निकाह करना चाहते ने, फिर मेरी बेटी फातिमा नू तलाक दे देवे, क्योंकि जेड़ी चीज फातिमा नू नाराज कर दी है ओ चीज मैं मुस्तफा नू भी नाराज कर दी है। जिन्ने मेरी फातिमा दा दिल दुखाया ओने मैं मुस्तफा दा दिल दुखाया, ते जिदे तो मेरी बेटी फातिमा राजी है उस बंदे तो मैं मुस्तफा भी राजी हाँ। अल्लाह को या रसूल या जिंदा। हजरत मौला अली रदी अल्लाह तआला अन्हु एक होर मकाम ते ए मेरे हद अंदर मौजूद है अल मुअजमुल औसत इमाम तबरानी रहमतुल्लाह अलैह दी दारुल कुतुब बैरूत तो छपी है, जिल्द नंबर 3 सफ़ा नंबर 382, इंटरनेशनल नंबरिंग हदीस दा 4892।
بسند حسن حضرت اسماء بنت عمیس رضی اللہ تعالی عنہا یہ پہلے حضرت جعفر طیار دی زوجہ سن، مولا علی دی پرجائی لگی، تو بعد حضرت جعفر طیار شہید ہو گئے، پھر انہاں نال نکاح کیتا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے، اور انہاں وچوں پھر بیٹا پیدا ہویا محمد بن ابو بکر، صدیق اکبر دا وصال ہو گیا، بعد ازاں مولا علی رضی اللہ تعالیٰ عنہ نے انہاں نال شادی کر لی حضرت اسماء بنت عمیس۔ یہ وہی خاتون نے جنہاں نے سیدہ پاک نو غسل بھی دیتا ہے، سیدہ اسماء بنت عمیس۔ پہلے مولا علی رضی اللہ تعالیٰ عنہ نے انہاں نو بھی نکاح دا پیغام بھیجیا، اے حدیث موجود ہے، خود فرماندیاں نے خاطبانی علی، مینوں مولا علی نے نکاح دا پیغام بھیجیا۔ یعنی گل صرف یہ نہیں کہ ابو جال دی بیٹی سی تے نبی پاک علیہ السلام نے روکیا، گل سیدہ پاک دی ہے، گل ابو جال دی بیٹی دی نہیں، کافر دی بیٹی سی، صرف یہ نہیں کہ اللہ دے دشمن دی بیٹی سی تے تاں رسول اللہ نے منع کر دیتا، گل سی بھی سیدہ فاطمہ تے سوتن آ سکدی، گل یہ ہے۔ حضرت اسماء فرماندیاں نے فبالغ ذالک فاطمہ، ایک گل حضرت سیدہ طیبہ فاطمہ تک پہنچی کہ مولا علی میں اسماء نل نکاح کرنا چاہتے نے، فذکرتہ لرسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضرت سیدہ خاتون جنت نے نبی پاک علیہ السلام نو دسیا، سرکار نے فرمایا ما کان لگا ان تؤذی اللہ ورسولہ، فرمایا اے بیٹی پریشان نہ ہو، اسماء بڑی نیک خاتون ہے، او کدی بھی مولا علی نل نکاح نہیں کرے گی، اور کدی بھی مولا علی نل نکاح دے ذریعے او اللہ تے اللہ دے رسول نو تکلیف نہیں دے گی۔ نبی پاک علیہ السلام نے انہوں تکلیف قرار دیتا، اور اپنے واسطے نہیں بلکہ اللہ واسطے بھی، ما کان لہا، فرماؤ نہیں کنج کرے گی کہ ان تؤذی اللہ و رسولہ، کہ وہ اللہ نو بھی تکلیف دوے تے اللہ دے رسول نو بھی تکلیف دوے۔ تو معلوم ہویا کہ سیدہ پاک دی رضا مصطفیٰ کریم دی رضا تے مصطفیٰ کریم دی رضا، سیدہ پاک دی ناراضگی مصطفیٰ کریم دی ناراضگی تے مصطفیٰ کریم دی ناراضگی اللہ دی ناراضگی، تو اللہ تعالیٰ محفوظ رکھے تانوں مینوں۔ اے دے نال ہی یہ کوئی کتاب ہے الموجم الاوسط، اور یہ دی جلد نمبر 4 بسند صحیح، یہ دے اندر نبی پاک علیہ السلام دی ایک حدیث موجود ہے جنہوں بیان کر دے نے حضرت ربعی بن حراش مولا علی تو۔ مولا علی فرماندے نے کہ انہو داخل علی النبی صلی اللہ علیہ وسلم وقد باسطا شملتن، کہ نبی پاک علیہ السلام کل او تشریف لے کے آئے نا، مولا علی آئے جدوں حاضر ہوئے تو فجالسا علیہا ہوا و فاطمہ تو و علی والحسن والحسین، نبی پاک نے ایک چادر وچھائی تھلے، نبی پاک علیہ السلام خود بھی تشریف فرما، مولا علی بھی، سیدہ پاک بھی، امام حسن بھی، ایک تو ہے نا چادر اتے لے لئی، یہ ہور مقام ہے جڑا میں عرض کر رہا ہوں۔ ثم اخذ النبی بمجامعی، نبی پاک علیہ السلام نے ایک کونا پکڑیا، کونا پھڑ کے نہ اللہ دی بارگاہ چ عرض کیتی اللہم ارض عنہم، یا اللہ میں انہاں تو، یا اللہ تو انہاں تو راضی ہو جا، کما انا عنہم راضٍ، تو انہاں تو انج راضی ہو جا جویں میں مصطفیٰ انہاں تو راضی ہوں۔ اللہم ارض عنہم، یا اللہ تو انہاں تو راضی ہو جا، کما انا عنہم راضٍ، جویں میں انہاں تو راضی ہوں۔ اللہ یا رسول یا تو اللہ تعالیٰ اس بارگاہ دا مؤدب ہی رکھے، ادب کرن والا ہی رکھے۔ بڑے بڑے مولوی صاحبان جنہ دے ناواں نال بڑے بڑے القابات لگ دے، انہاں کو 5-7 سال پہلے بکواس کی تھی، سیدہ پاک رضی اللہ تعالیٰ عنہ والخطا نو منسوب کیتا، اور پھر جو اشر ہویا مولوی صاحب دا وہ ساری دنیا نے ویکھیا۔ تو اللہ تعالیٰ ادب کرن والا رکھے، بے ادبی تو محفوظ رکھے۔ تو نبی پاک حضرت سیدہ پاک دی ناراضگی، نبی پاک دی ناراضگی تے سیدہ پاک دی رضامندی، بولیے نبی پاک علیہ السلام دی رضامندی۔ شعر پڑھن تو پہلے مینوں یاد آ گیا امام سیوطی دا حوالہ، اے میرے ہاتھ دے اندر کتاب موجود ہے الخصائص الکبریٰ، جلد نمبر دی 2 ہے، امام سیوطی نے پورا باب بنیا ہے، باب و اختصاص ہی بِأَنَّ بَنَاتِهِ لَا يَتَزَوَّجُ عَلَيْهِنَّ، فرماندے نے نبی پاک دیاں ساریاں بیٹیاں دی یہ خصوصیت ہے کہ انہاں تے سوتن لے آئی جا سکدی، سرکار دی کسے بیٹی تے سوتن نہیں آ سکتی، یہ انہاں نبی پاک علیہ السلام دی وجہ تو سرکار دیاں بیٹیاں دی کی ہے
خصوصیت. تے جنہاں نے انہاں نو راضی کیتا انہاں نبی پاک نو راضی کیتا, تے جنہاں انہاں نو ناراض کیتا انہاں سرکار تے اللہ دی بارگاہ چ عرض کردے نے یا اللہ تو انہاں تو انج راضی ہو جا جویں میں انہاں تو راضی ہاں. تائیں تے ایک شاعر بڑی پیاری ترجمانی کردا ہوندا ہے, جو بھی درے بطول کے منگتوں میں آ گیا, جو بھی درے بطول کے منگتوں میں آ گیا, مل کے کہہ لیجئے جو بھی درے بطول کے. انج نہیں بزرگان و معافی نوجوان مل کے ذرا جامع مسجد خنفیہ دی فضا گونجے, جو بھی درے بطول کے منگتوں, جو بھی درے بطول کے, جو بھی درے بطول کے منگتوں میں آ گیا, جو بھی درے بطول کے منگتوں میں آ گیا, سمجھو میرے حضور کی نظروں میں آ گیا, سمجھو میرے حضور کی, جو بھی درے بطول کے منگتوں میں آ گیا, جو بھی درے بطول کے منگتوں میں آ گیا, سمجھو میرے حضور کی نظروں میں آ گیا, سمجھو میرے سمجھو میرے حضور کی. مطالعہ دے دوران مطالعہ کردے ہویاں یہ عنوان تے کچھ چیزاں دیکھدے ہویاں میری نظر تو ایک حدیث گزری, اے میرے کول موجود ہے مسند امام احمد, اے دی جلد نمبر 11 ہے میرے کول اس ویلے, اور حدیث نمبر ہے 18832 تے 24 کیرٹ سونا, یعنی سند دے اعتبار نال ٹنا ٹن سند, بالکل صحیح سند. راوی نے نبی پاک علیہ السلام دے ایک صحابی نے حضرت مسور بن مخرمہ رضی اللہ تعالی عنہ, مسند احمد دے اندر موجود ہے. امام جعفر الصادق فرماندے نے او روایت کردے نے عبید اللہ بن ابی رافع, عبید اللہ بن ابی رافع ایک مولا علی دے کاتب سن رضی اللہ تعالیٰ عنہ, اور حضرت ابو رافع نبی پاک دے آزاد کردہ غلام سن, انہاں دے پتر نے عبید اللہ بن ابی رافع. عبید اللہ بن ابی رافع آندے نے ایک مرتبہ بعث حسن بن حسن, امام حسن دے پتر امام حسن یعنی امام حسن مسنہ رضی اللہ تعالیٰ عنہ, امام حسن مسنہ نے ایک وری پیغام بھیجیا الی المسور, مسور وال, یخطب بنتن لہو, فرمایا کہ میں تہاڈی بیٹی نال نکاح کرنا چاہنا. کنے پیغام بھیجیا؟ امام حسن مسنہ نے. کنہ وال؟ حضرت مسور وال, میں تہاڈی بیٹی نال نکاح کرنا چاہنا. حضرت مسور بن مخرمہ رضی اللہ تعالیٰ عنہ نو جدو پتہ لگا تو فرمایا کہ توافینی فی العتمہ, شام دے وقت نا فلاں وقت میرے نال ملاقات کرو. قاصد نو کہہ کے بھیجیا بھی جا کے کہیں بھی فلاں ٹائم مینوں ذرا کے ملو. فلاقیہ, امام حسن مسنہ نے ملاقات کی تھی. فحمد اللہ المسور, مسند احمد دے اندر صحیح سند نال موجود ہے. حضرت مسور رضی اللہ تعالیٰ عنہ آئے, جس ویلے ملاقات کی تھی اللہ تعالیٰ دی حمد بیان کی تھی. فقال, فرمایا ما من سبب ولا نسب ولا صغر احب الی من نسبکم, فرمایا دنیا دے اندر کوئی نسب ایسا نہیں, کوئی خاندان ایسا نہیں جیڑا مینوں تواڈے نسب نالوں تواڈے خاندان نالوں زیادہ پیارا ہوئے.
مینوں سب تو پیارا تہاڈا نسب ہے، سب تو محبوب تہاڈا خاندان ہے۔ وَسِحْرِكُمْ تے تہاڈے نال رشتے داری کرنا، تہاڈا سہرا بننا مینوں بڑا ہی پسند ہے کہ میں تہاڈا سسر بن جاواں، ولیکن لیکن میں بن نہیں سکدا، انکار کر دیتا۔ اچھا ہن انکار کینوں کیتا امام حسن مسنہ؟ اس دے باوجود کہ خوش نے اور چاہتے نے کہ ادھر رشتہ داری ہو جائے اور چاہتے نے کہ میں اپنی بیٹی دا نکاح کر دیاں، لیکن انکار کر دیتا۔ فرمایا وَلَكِنَّ رسول اللہ کے قال، نبی پاک علیہ السلام دا فرمان ہے، سرکار نے فرمایا فاطمہ تو شجنتم منی، فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، فاطمہ میرا حصہ ہے، یبسطنی ما بسطغا ویقبضنی ما قبضغا، جیڑی شے فاطمہ نو ناراض کر دیئے او شے میں مصطفیٰ نو ناراض کر دیئے، جیڑی چیز سیدہ پاک نو خوش کر دیئے او کوئی گل میں نو خوش کر دیئے۔ میں حیران ہویا ایتھوں تک حدیث پڑھ کے، یار سیدہ پاک دا تے انتقال ہو چکیا، وصال ہو چکیا، اونا دے پوت امام حسن مسنہ او جوان ہو گئے، اونا دی شادی دی گل آئیے، ایتھے حدیث کیویں فٹ ہو گئی، پر اگلے لفظ کمال دینے۔ حضرت مسور بن مخرمہ رضی اللہ تعالی عنہ فرمان دینے، نبی پاک علیہ السلام نے فرمایا فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، جیڑی شے فاطمہ نو راضی کر دیئے او میں نو راضی کر دیئے، جیڑی شے فاطمہ نو ناراض کر دیئے او میں مصطفیٰ نو ناراض کر دیئے۔ وَتَحْتَكَ ابْنَتُهُ تے تواڈے گھر تے امام حسین دی بیٹی ہے، سیدہ طیبہ خاتون جنت دی دوتری موجود ہے۔ وَلَوْ زَوَّجْتُكَ قَبَضَغَا ذَلِكَ، مینوں اس گل دی بڑی فکر ہے، اس گل دا بڑا ہی ڈر ہے، میں اپنی بیٹی حضرت فاطمہ دی دوتی تے سوتن بنا کے دے دیاں، کتے قبر اطہر دے اندر حضرت فاطمہ ناراض نہ ہو جان، کتے انہاں دے قلب اطہر تے ناگوار نہ گزرے، تے جے ہون بھی ناگواری گزری رب کائنات دی قسم ہے مدینے دے تاجدار رس جان گے، سرکار ناراض ہو جان گے۔ فرمایا اے پیارے حسن مسنہ، کائنات چوں سب تو زیادہ مینوں اے رشتہ محبوب ہے، پر سونے مصطفیٰ دے فرمان دی وجہ تو میں رشتہ نہیں کر سکدا۔ میں تواڈے گھر گئی، امام حسین دی بیٹی حضرت سیدہ سغرا سن نا امام حسن مسنہ دے کہا میں نہیں کر سکتا، انہاں تے سوتن آئی تے پھر او ناراض ہوئیاں تے سیدہ پاک نہ کتے ناراض ہو جان، تے جے سیدہ پاک ناراض ہو گئی ہیں تے رسول اللہ ناراض ہو جان گے، لہذا میں چاہنا مینوں محبوب تے ہے اے رشتہ پر میں کراں گا۔ سبحان اللہ۔ حضرت مسور بن مخرمہ رضی اللہ تعالیٰ عنہ کتنے بڑے صحابی نے۔ حضرت ام المومنین سیدہ طیبہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندیاں نے کہ نبی پاک علیہ السلام تو بعد سرکار دی چال، سرکار دی ڈھال، نبی پاک علیہ السلام دا اٹھنا، سرکار دا بہنا، نبی پاک علیہ السلام دا گل بات کرنا، فرمایا یہ سارا کچھ جے نبی پاک تو بعد کسے وچ موجود سی نا تے اس شخصیت دا نا حضرت سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ۔ بول دیاں نے تینج لگدا ہے رسول اللہ کلام فرما رہے ہیں، چل دیاں نے تینج لگدا جویں مدینے دے تاجدار تشریف لے کے آ رہے ہیں، اٹھ دیاں نے، بیٹھ دیاں نے، طور طریقہ، اطوار، احوال، گفتار، ہر شے جے 100% میچ کر دیئے نا تے مدینے دے تاجدار نال میچ کر دیئے۔ گفتار مصطفیٰ کریم علیہ السلام ورگی۔ میرے ہاتھ اندر کتاب موجود ہے مسند ابی یعلا، 307 ہجری دے اندر ایک بزرگ فوت ہوئے نے اور دار المعرفت بیروت لبنان دا چھاپا ہے۔ حدیث نمبر ہے جی 4698 4698 نمبر حدیث ہے۔ حضرت ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے خود بیان کر دیا نے، فرمان دیا نے ایک دفعہ میرے تے سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دے مابین نہ کو انبن ہو گئی، کو گل بات ہو گئی۔
حضرت ام المومنین سیدہ طیبہ عائشہ صدیقہ فرماندیاں نے صحیح سند نال موجود ہے، فرماندیاں نے ما رأیت احدا قط اصدق من فاطمہ غیر ابیہا، فرماندیاں نے مدینے دے تاجدار تو بعد ایڈے سچے لہجے والا میں سیدہ فاطمہ تو ود کے کوئی نہیں ویکھیا۔ ما رأیت احدا قط اصدق من فاطمہ غیر ابیہا، فرمایا اپنے ابا جان تو بعد ایڈے سچے لہجے والا، ایڈی جناب سچائی نل گفتگو کرن والا میں نبی پاک علیہ الصلوۃ والسلام تو علاوہ حضرت سیدہ فاطمہ نو ویکھیا، سیدہ فاطمہ تو ود کے کسے نو نہیں ویکھیا۔ ام المومنین سیدہ عائشہ فرماندیاں نے وکان بینہما شیئن، راوی کہندے نے ام المومنین تے سیدہ خاتون جنت دے مابین کوئی انبڑ ہو گئی، کوئی معاملہ ہویا، سرکار دی بارگاہ تک آیا، نبی پاک علیہ السلام نے دوواں بیبیاں نو بلایا، حضرت ام المومنین بھی آ گئیاں، حضرت سیدہ طیبہ خاتون جنت بھی آ گئیاں۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ہاں عائشہ تو دس کی ہویا ہے، کی معاملہ ہے؟ حضرت ام المومنین سیدہ طیبہ عائشہ عرض کر دیا نے فقالت یا رسول اللہ سلغا فإنہا لا تکذب، ایدہ لفظی ترجمہ اے بند ہے یا رسول اللہ حضرت فاطمہ نو پوچھ لو کیونکہ انہاں کدی جھوٹ نہیں بولیا، چستے اینا لفظہ نال بھی آ جاندی ہے، پر جے تشریح کریے تے تشریح اے بن دیئے یا رسول اللہ نہ میں کوئی اس معاملے دے بارے کچھ کہنا چاہنیاں، نہ اپنی صفائی وچ کچھ کہنا چاہنیاں، جو حضرت فاطمہ بیان کر دیں او مینوں قبول ہے، کیوں؟ فَإِنَّهَا لَا تَكْذِبْ، کیونکہ اے زبان بھی او زبان ہے جس زبان تے کدی جھوٹ آیا ہی نہیں۔ اللہ یا رسول یا زندہ فَإِنَّهَا لَا تَكْذِبْ، کیونکہ انہاں کدی جھوٹ ہے نہیں بولا، تو جو ایک فرما دن مینوں قبول ہے، جو اے معاملہ دسن میں وچ نہیں بولاں گی، جو حضرت فاطمہ بیان کر دن مینوں قبول ہے۔ تو کتنی بڑی فضیلت اور عظمت شان حضرت سیدہ خاتون جنت رضی اللہ تعالیٰ عنہ دی۔ لو جی دلائل النبوت میں عرض کیتا سی نا، پوری حدیث میں کے چل کے عرض کرانگا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دے راوی نے، وہ بڑی مشہور حدیث ہے، نبی پاک علیہ السلام دی بخاری دے اندر موجود ہے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، بس آخری بات عرض کر رہے ہیں، فرمایا سرگوشی کی تھی سیدہ خاتون جنت نال، سیدہ فاطمہ رون لگ پئیاں، اور تھوڑی دیر بعد پھر کوئی گل کی تھی آپ ہسن لگ پئیاں۔ سرکار تشریف لے گئے، ام المومنین سیدہ عائشہ نے آکھیا بیٹی کی گل ہے مینوں بھی دسو، نہ آکھیا میں سرکار دا راز نہیں کسی نوں دسنا، جے تانوں دسن والی گل ہوندی سرکار میرے کان چ کیوں فرماندے، میں نہیں دسنا۔ حضرت ام المومنین سیدہ عائشہ فرماندیاں نے میرے نہ دل چ گل رہی بھی میں پوچھنا ضرور ہے۔ نبی پاک علیہ السلام دا وصال ہویا، میں حضرت فاطمہ نے پوچھا بیٹی فاطمہ ہون تے وہ گل دس دے۔ حضرت سیدہ خاتون جنت رضی اللہ عنہا عرض کر دیا نے امی جان نبی پاک علیہ السلام نے جدوں پہلے وری سرگوشی کی تھی نا، سرکار نے فرمایا فاطمہ بس تھوڑے دن اور نے تے میرا انتقال ہو جانا ہے، میرا وصال ہو جانا ہے۔ میں رون لگ پئی، تے تھوڑی دیر بعد نبی پاک علیہ السلام نے فرمایا بیٹی فاطمہ رو نہ، پریشان نہ ہو، میرے خاندان وچوں گھر والیاں وچوں مینوں سب تو پہلے آ کے ملنا بھی تو ہی ہے۔ تے میں ہسن لگ پئی، میرے نال ملاقات بھی تو ہی کرنی۔ تو اس ملاقات تو مراد مزار شریف وچ ملاقات ہے، عالم ارواح وچ ملاقات ہے، عالم ارواح دی ملاقات ہے نا، تو ایک اگے بھی ملاقات ہونی ہے، وہ کدوں ہونی ہے بولیے؟ قیامت والے دن۔ لو جی صحیح سند نال حدیث موجود ہے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرماندے نے نبی پاک علیہ السلام نے فرمایا، سرکار فرماندے نے انا اول من يدخل الجنہ، سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والے دن میں سب تو پہلے جنت جاواں گا، وانا اول شافع، سب تو پہلے شفاعت بھی میں فرماواں گا، وانا اول مشفع، سب تو پہلے شفاعت بھی میں مصطفیٰ دی قبول کیتی جائے گی، وانا بیدی لواء الحمد یوم القیامہ، قیامت
قیامت والے دن حمد والا چنڈا لواء الحمد بھی میں مصطفیٰ دے ہاتھ وچ ہوئے گا، قیامت والے دن تعریفاں والا چنڈا میرے ہاتھ وچ ہوئے گا۔ انا سید ولد آدم یوم القیامہ، قیامت والے دن میں آدم علیہ السلام دے کلے کلے پتر دا سردار ہوواں گا، ساری اولاد آدم دا سردار ہوواں گا۔ وَأَوَّلُ شَخْصٍ يَدْخُلُ عَلَيَّ الْجَنَّةِ، تے جنت جان تو بعد سب تو پہلے جس ہستی نے آ کے میرے نال ملاقات کرنی ہے، جنت پہنچن تو بعد جس ہستی نے سب تو پہلے آ کے میں مصطفیٰ نو ملنے، وَأَوَّلُ شَخْصٍ يَدْخُلُ عَلَيَّ الْجَنَّةَ فاطمہ بنت محمد، فرمایا او میری پیاری بیٹی حضرت سیدہ طیبہ فاطمہ زہرا ہے، جن نے میری امت دیاں ساریاں بیبیاں وچوں سب تو پہلے جنت جانا ہے۔ نیرا سب تو پہلے جنت ہی نہیں جانا، جنت جان تو بعد میں مصطفیٰ دے جنت پہنچن تو بعد جن نے سب تو پہلے آ کے میرے نال ملاقات کرنی ہے وہ کوئی غور نہیں، حضرت سیدہ خاتون جنت نے۔ تو میرے نال ملیں گی، اے دا مطلب ہے بھی عالم ارواح وچ بھی پہلی ملاقات میری تیرے نال ہی ہوئے گی، اے میری پیاری بیٹی، اور جنت جان تو بعد بھی میری پہلی ملاقات ہے۔ بولیے تو ہے باغ نبی کی بہار فاطمہ، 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 تو ہے شرم و حیا کی تاجدار فاطمہ، تو ہے شرم و حیا کی، تو ہے شرم و حیا کی تاجدار، حوران جنت تیرے در کی کنیزیں، حوران جنت، حوران جنت گئے، حوران جنت تیرے در کی کنیزیں، تیرے قدموں پہ ہوتی ہے نثار فاطمہ، تیرے قدموں پہ ہوتی ہے نثار فاطمہ، تو ہے باغ نبی کی، اور تو حرم علی اور بیٹی نبی کی، تو حرم علی اور حرم علی اور بیٹی نبی کی، تیرے بیٹے گئے جنت کے سردار فاطمہ، تیرے بیٹے گئے جنت کے سردار فاطمہ، تیرے بیٹے جنت کے تاجدار فاطمہ، تو ہے باغ نبی کی بہار فاطمہ، تو ہے شرم و حیا کی۔ نبی پاک علیہ السلام دے وصال تو پورے 6 مہینے بعد 3 رمضان المبارک نو حضرت سیدہ طیبہ خاتون جنت رضی اللہ عنہا دا وصال ہو گیا۔ اج تذکرہ کیتا ہے سرکار دی بیٹی سیدہ خاتون جنت دا، اگلے جمعے تذکرہ کرانگے رمضان شریف دے اندر نبی پاک علیہ السلام دی دوسری شہزادی حضرت سیدہ رقیہ دا انتقال ہویا، وفات ہویا۔ اگلے جمعے انشاءاللہ نبی پاک علیہ السلام دی دوسری صاحبزادی دا تذکرہ کرانگے۔ یار زندہ صحبت باقی، واخر دعوانا الحمدللہ رب